اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا کھاندی پئیے کل کائنات اللہ دی بابرکت ذات اللہ واللہ بڑا پیارا جملہ آ گیا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ توجہ کرنا اس دی لوک جد شد کوئی نہیں اللہ دی کوئی جد ہے اللہ دا کوئی دادا ہے اللہ دا کوئی بیٹا ہے اللہ دے کوئی رشتہ دار ہیں اللہ دی کوئی اولاد ہے اللہ دا کوئی کنبہ ہے اللہ دا کوئی قبیلہ ہے کوئی بھی نہیں اللہ واللہ اس دی لوک جد شد کوئی نہیں برکتاں دیو دے حد شد کوئی نہیں اس دی لوک جد شد کوئی نہیں برکتاں دیو دے حد شد کوئی نہیں برکتاں دیو دے حد شد کوئی نہیں اپنے کلو گل نہیں کردہ حدیث میرے محبوب پیغمبر دے امام احمد نے الزہد دے اندر اے حدیث پاک نقل کیتی ہے توجہ کرنا میرے اور تخاڑے وَمِن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض
وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں، سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدائے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے سارے واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ دوستو، رمضان المبارک دا مہینہ بالکل قریب آن پہنچے ہیں۔ چند دن جو باقی نے ان دنہ دے اندر رمضان المبارک دیاں برکتاں حاصل کرنے واسطے کچھ سکھ لئیے، کچھ علم حاصل کر لئیے، کچھ اپنے آپنوں تیار کر لئیے۔ تو آئیے، کیونکہ رمضان المبارک دا مہینہ شہر مبارک انہیں برکتاں والا مہینہ ہے، لہٰذا آپ غور کریے کہ برکتاں کس طرح حاصل کر سکتے ہیں، اللہ ساڑھے تے کیویں برکتاں نازل کرے گا، اے سکھنا ہے آج دے جمعے اندر۔ دیکھو، بہت دنیا پریشان ہے، بہت لوگ پریشان نے۔ کوئی کہندا ہے کہ قاری صاحب کی کریے، سارا ٹبر کماؤن آلے ہیں پر پوری پھر بھی نہیں پہندی، یعنی بے برکتی ہے۔ کوئی کہندا ہے قاری صاحب بہت زیادہ تنخواہ ہے، آمدن بہت زیادہ ہے، پر پتہ ہی نہیں لگدا کدھر پیسے چلے جاندے ہیں، بے برکتی بہت زیادہ ہے۔ کوئی کہندا ہے قاری صاحب اولاد تے پیسہ بڑا خرچ کیتا، انہاں دی تعلیم تے، انہاں دی تربیت تے، مگر اولاد نافرمان ہے، بے برکتی بہت زیادہ ہے۔ تو میرے پیارے بھائیوں، اپاں غور کریے کہ اے بے برکتی کیوں ہے اور برکت اسی کیویں حاصل کر سکنے اللہ پاک کو لوں۔
سب تو پہلی بات میں تہاڈی خدمت دے اندر رکھنا چاہنا کہ جس وقت بھی تسی پیسے پکڑن لگو نا تے بسم اللہ ضرور پڑھیا کرو. تہاڈی تنخواہ جس ویلے تہاڈے ہاتھ اندر آوے تے تہاڈی زبان تو فوراً بسم اللہ نکلے. کوئی پلاٹ ویچیا ہے قیمت جس ویلے تہاڈے ہاتھ وچ آوے تے تہاڈی زبان تو فوراً بسم اللہ نکلے. میرے پیارے بھائیو بسم اللہ پڑھ کے ہر کام شروع کرو، انشاءاللہ برکتاں آ جان گیاں، انشاءاللہ رحمتاں آ جان گیاں. تو اس واسطے بسم اللہ نو اپنی زندگی دے اندر لے آؤ انشاءاللہ. پھر تسی دیکھنا کہ کس طرح برکتاں ہوندیاں نے. اللہ واللہ اللہ. تو برکت جو ہے نا یہ بہت بڑا زندگی دے نال عمل دخل ہے. دیکھو اسی سلام بلاؤنے ایک دوسرے نو تو کی کہنے ہیں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہ اے میرے ویر تیرے اتے سلام بھی ہوئے اللہ دی طرفوں، اللہ دی رحمت بھی ہوئے تے اللہ دی طرفوں برکتاں بھی ہون. گویا کہ برکت دی ساڑی زندگی دے اندر بڑی اہمیت. اس طرح اسی سونے محبوب پیغمبر تے درود پاک پڑھ دیں تے پہلا حصہ پہ پڑھ دیں اللہم صلی علی محمد، یا اللہ درود بھیج سونے محمد تے صلی اللہ علیہ وآلہ وسلم آخر تک. اور دوسرا حصہ درود شریف دا کی پڑھ دیں اللہم بارک علی محمد، یا اللہ اپنے محبوب پیغمبر تے برکت نازل فرما. تو پتہ چلیا کہ برکت دا زندگی دے اندر بہت بڑا ایک عمل دخل ہے اور یہ بڑی اہمیت زندگی دے اندر. سانو ضرور بھی ضرور ایسے عمل کرنے چاہیے دینے جنہ دے نال اسی برکت والے بن جائیے، جنہ دے نال برکت حاصل کر سکیے. اللہ واللہ اللہ. جس ویلے کسے بھائی کو لو کھانا کھانے آنا تے نبی پاک نے فرمایا انہوں برکت دی دعا دیتی کرو. آکھا کرو اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم ورحمہم، یا اللہ انہاں نو معاف بھی فرما دے تے انہاں دے رزق اندر برکتاں بھی نصیب فرما دے. برکت دا بہت بڑا عمل دخل ہے. جس وقت میرے محبوب پیغمبر نے فرمایا تانوں پتہ چلے کہ تواڈے بھائی نے نکاح کیتا ہے، شادی کیتی ہے تے تواڈے نال پہلی ملاقات ہوئے شادی تو بعد ہو دی تے تسی انہوں دعا دیو، برکت دی دعا دیو. بارک اللہ لکما، اللہ تواڈے واسطے برکتاں دے وے، میاں بیوی دونوں واسطے. وبارک علیکما، اللہ تواڈے اوتے برکتاں دا نزول فرمائے. اس طرح اللہ نے اپنے نبیاں واسطے فرمایا کہ میں فلاں نبی اتے برکت نازل کیتی، میں فلاں پیغمبر اتے برکت نازل کیتی. حضرت عیسیٰ فرمایا کردے سن کہ اللہ پاک نے میں نو برکت والا بنا دیتا ہے. تو برکت اگر برکت نہیں زندگی دے اندر تے پھر ٹینشن ہی ٹینشن آنے. اگر برکت ہے تے پھر انشاءاللہ خیر ہی خیر ہے. تو اس واسطے سانو برکت دے بارے غور کرنا چاہیے. ایسے رمضان المبارک دے اندر اللہ کو کیویں برکتاں حاصل کرنیاں نے اور عام دنوں دے اندر اللہ کو کیویں برکتاں حاصل کرنیاں نے. تو آؤ اس موضوع تے دو چار معروضات میں عرض کرنا چاہنا. میرے پیارے بھائیو اپنی زندگی دے اندر معمول بنا لو کہ کھان پین دے اندر او چیزاں ضرور شامل کرو جنہ چیزاں دے اندر قرآن و حدیث دے بارے، جنہ چیزاں دے بارے قرآن و حدیث وچ ثابت ہے کہ اے چیزاں برکتاں والیاں نے. مثلا دودھ ہے، نبی پاک نے فرمایا دے اندر اللہ نے برکت رکھی ہے. کھجور ہے، نبی پاک نے فرمایا دے اندر اللہ پاک نے برکت رکھی ہے. شہد ہے، نبی پاک نے فرمایا دے اندر اللہ نے برکت رکھی ہے. زیتون ہے، نبی پاک نے فرمایا دے اندر اللہ پاک نے برکت رکھی ہے. زمزم دا پانی ہے، نبی پاک نے فرمایا دے اندر اللہ نے برکت رکھی ہے. اے چیزاں گھر دے اندر ہونیاں چاہیے نے. اسی اپنے اولاد نو، اپنے بچیاں نو اے چیزاں کھلایا کریے. میں شوارمیاں تو، برگر تو، باقی فاسٹ فوڈ تو انہوں منع نہیں کردا. ہو سکتا کئی بھائی ایسے بیٹھے ہوندے نے وچ جمعے دے جنہاں دا کاروبار یہ ہوندا ہے. یہ چیزاں حلال نے، منع نہیں، لیکن میں عرض کرنا چاہنا جنہ چیزاں دے بارے قرآن و حدیث وچوں ثابت ہے کہ یہ چیزاں برکتاں والیاں نے، وہ بھی تیرے گھر دے اندر ضرور ہونیاں چاہیے نے. تو برکت دا سر چشمہ اللہ ہے، برکت دا مالک اللہ ہے، برکت دے خزانے اللہ دے کول نے. تو اللہ ہی برکتاں والا ہے. اللہ واللہ اللہ. غور کرنا ذرا سورت ملک اور سورت فرقان دی آیتاں میں پڑھنا چاہنا دو. ویسے تو قرآن پاک دے اندر کئی مقامات تے
اللہ پاک دے بابرکت ہون دا اور برکتاں دے مالک ہون دا تذکرہ ہے، لیکن دو آیتیں سنو ذرا تاکہ پتہ چلے اللہ برکتاں والا ہے۔ اللہ واللہ اللہ، سورت ملک آغاز ہو رہا ہے، ابتدا ہو رہی ہے۔ فرمایا تبارک الذی بیدہ الملک، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اور سورت الفرقان دے اندر اللہ پاک نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ واللہ اللہ، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر جا بجا اعلان فرما دیتا برکتاں والا اللہ ہے، برکتاں دا مالک اللہ ہے، برکتاں دا بادشاہ اللہ ہے، برکتاں دے خزانے اللہ دے کول نے۔ اس واسطے میرے دوست میرے ویر اپنی ترقی واسطے تو اللہ نو چھڑ کے اگر کوئی ہور رستہ اختیار کر لے آئے، ہن ٹائم میں او رستہ چھڑ دے، اللہ دے در تے آ جا، اللہ پاک نو اپنا خالق مالک من کے، اللہ پاک نو برکتاں دا مالک من کے، اللہ دے در تے آ کے سوالی بن کے بیٹھ جاؤ، اللہ برکتاں عطا کر دے گا۔ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ واللہ اللہ کھاندے پئیے کل کائنات، اللہ کنیاں برکتاں والا کھاندے پئیے کل کائنات، کھاندے پئیے کل کائنات، اللہ دی بابرکت ذات، کھاندے پئیے کل کائنات، اللہ دی بابرکت ذات۔ اور بڑا پیارا جملہ آ گیا رب دا قرآن برکتاں والا، برکتاں والا تے رحمتاں والا، رب دا قرآن برکتاں والا، برکتاں والا تے رحمتاں والا، عیب تو پاکن کل آیات، اللہ دی بابرکت ذات۔ اللہ فرماندے نے میں آپ بھی برکتاں والا تے میرا قرآن بھی برکتاں والا، لہذا اگر تسی چاہندے ہو کہ برکتاں آ جان تہاڈے کاروبار دے اندر، گھر بار دے اندر، اولاد دے اندر، اللہ اللہ تے پھر میرے قرآن نو سینے لا لو۔ اللہ اللہ غور کرنا، توجہ کرنا، اے سورت الانبیاء نکل آئیے، سورت انبیاء دی آیت نمبر 50 نو پڑھ کے ویکھو اللہ دا قرآن کیویں برکتاں والا۔ فرمایا وَهَذَا ذِکْرٌ مُبَارَکٌ أَنزَلْنَاهُ أَفَأَنْتُمْ لَهُ مُنْکِرُونَ۔ اور سورت الانام آیت نمبر 92 نو پڑھ کے ویکھو، فرمایا وَهَذَا کتاب انزلناہ مبارک، انزلناہ مبارک مصدق الذی بین یدیہ لتنذر ام القری ومن حولہ۔ اور کتے اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هو شفاء ورحمة للمؤمنين۔ اللہ
اللہ واللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا تبارک اللہ زے برکتاں والا اللہ ہے اللہ فرماندے نے میں رب بھی برکتاں والا میرا قرآن بھی برکتاں والا جے حالے بھی سمجھ نہیں آئے تے میں توانوں ایک حدیث پاک سنا دیواں صحیح جناب والا حدیث دارمی شریف دے اندر راوی حضرت ابو ہریرہ نے میرے نبی دے دیوانے تے میرے نبی دے پروانے نے میں قربان جاواں ابو ہریرہ تے او میاں بھکھاں تے برداشت کر لیاں او میاں پیاس تے برداشت کر لے مگر سونے دا در نہیں چھڑیا آندے سن میں اللہ واللہ سوچدا ہوندا ساں جے میں سونے نبی دا در چھڑ کے روٹی پیچھے ٹر گیا کتے جنہ ہووے میرے سونے دی زبان وچوں پھول نکلے موتی نکلے تے ابو ہریرہ محروم ہو جائے اسے واسطے دورے تے پہ جاندے سن غشیاں تے پہ جاندیاں سن بھکھاں تے لگدیاں سن مگر میں سونے محمد دا در نہیں سی چھڑدا آکھو نا صلی اللہ علیہ وآلہ وسلم غور کرنا توجہ کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے کہ سونے محمد نے فرمایا ان البیت لا یتسع علی اہلہ اور کائنات دے رہنا لیو اگر تسی چاندے ہو تو آڈا گھر کشادہ ہو جائے تو آڈا گھر وسیع ہو جائے اگر تسی چاندے ہو گھر دے اندر برکتاں آ جان اگر تسی چاندے ہو کاروبار اندر برکتاں آ جان اللہ واللہ اللہ وتحفرہ الملائکہ اگر تسی چاندے ہو تواڈے گھر دے اندر رب دے فرشتیاں دے ڈیرے آ جان اگر تسی چاندے ہو تواڈے گھر دے اندر رحمتاں والے فرشتے آ کے ڈیرے لا لین اللہ واللہ اگر تسی چاندے ہو وتہجرہ الشیاطین تواڈے گھر وچوں شیطان دوڑ جاون اگر تسی چاندے ہو تو ہاڈے گھر وچوں شیطان نس جاون اللہ واللہ ویکثر خیرہ اگر تسی چاندے ہو تواڈے گھر دے اندر خیر ہی خیر ہووے تواڈے گھر دے اندر برکتاں ہی برکتاں ہون ایک کام تسی کر لو اللہ سونا اے چارے چیزاں تانوں عطا کر دے گا صحابہ عرض کردے نے سونےو کیڑی چیز اسی کیڑا کام کر لئیے کیڑی چیز تے عمل کریے میرے محبوب پیغمبر نے فرمایا ان یقرأ فیہ القرآن اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں تسی کیتیاں کرو تے تہاڈے گھر دے اندر برکتاں میرا اللہ نازل کر دے گا اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا قرآن نو سینے لالو اور میاں قرآن نو پڑھنا شروع کر دیو میں پوچھنا چاہنا کتنے ایسے گھر نے جنہ دے اندر اللہ واللہ مہینہ گزر گیا دو مہینے گزر گئے جنہ گھران دے اندر میاں پورا سال گزر گیا مگر رب دے قرآن دی تلاوت کوئی نہیں ہوئی انہاں گھران دے اندر او گھر کتنے بد نصیب نے نا میرے ویر ایک بھی ناغا نہ کریا کر اللہ واللہ ایک دن بھی خالی نہ جان دیتا کر قرآن دی تلاوت تو ہر روز جناب والا صبح اٹھ کے با جماعت نماز پڑھ کے اپنے گھر آ کے قرآن دیاں تلاوتاں کریا کر اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا کھاندی پئیے کل کائنات اللہ دی بابرکت ذات اللہ واللہ بڑا پیارا جملہ آ گیا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ توجہ کرنا اس دی لوک جد شد کوئی نہیں اللہ دی کوئی جد ہے اللہ دا کوئی دادا ہے اللہ دا کوئی بیٹا ہے اللہ دے کوئی رشتہ دار ہیں اللہ دی کوئی اولاد ہے اللہ دا کوئی کنبہ ہے اللہ دا کوئی قبیلہ ہے کوئی بھی نہیں اللہ واللہ اس دی لوک جد شد کوئی نہیں برکتاں دیو دے
حد شد کوئی نہیں اس دی لوک جد شد کوئی نہیں برکتاں دی او دی حد شد کوئی نہیں برکتاں دی او دی حد شد کوئی نہیں اپنے کلو گل نہیں کردا حدیث میرے محبوب پیغمبر دی امام احمد نے الزہد دے اندر اے حدیث پاک نقل کیتی ہے توجہ کرنا میرے اور تخاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے یقول الرب تبارک و تعالی یقول الرب تبارک و تعالی میرے محبوب پیغمبر فرماندے نے کائنات دے رہنا لیو اللہ پاک فرماندے نے اذا اوتیتو رضیتو لوکو جدوں کوئی میری گل مندے میں رب راضی ہو جانا وَإِذَا رَضِيتُ بَارَكْتُ اور جدوں میں راضی ہو جانا یودوں میں رب برکتہ بھیج دینا اللہ اللہ اور اگلی گل بڑی پیاری اللہ فرمان دینے وَلَيْسَ لِبَرْكَتِي نَهَایَةٌ اور کائنات دے رہنا لیو میں رب دیاں برکتاں دا کنارہ کوئی نہیں میں رب دیاں برکتاں دی حد کوئی نہیں اللہ اللہ میں پھر کیوں نہ عرض کر دیواں اللہ اللہ اس دی لوکو جد شد کوئی نہیں برکتاں دی او دی حد شد کوئی نہیں تابے اس دے دن تیرا تے اللہ دی بابرکت ذات رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا تبارک الذی نزل الفرقان اللہ عبدہ لیکون للعالمین نذیرا اچھی کہہ دو سبحان اللہ اللہ غور کرنا توجہ کرنا اللہ فرماندے نے اگر تسی برکتاں چاہندے ہو میرے قرآن نو سینے لا لو اگر تسی برکتاں چاہندے ہو میری گل منی کرو اور بڑا پیارا جملہ آ گیا جیڑا اس دے کولوں ڈرے دا جیڑا اس دے کولوں ڈرے دا اللہ اس دے دامن بھرے دا جیڑا اس دے کولوں ڈردا اللہ اس دے دامن بھردا اللہ اللہ کتھے لکھیا ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ فرماندے نے سورۃ اعراف آیت نمبر 96 دے اندر فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ وَلَوْ أَنَّ أَهْلُ القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون اللہ اللہ غور کرنا توجہ کرنا اللہ فرماندے نے اگر بستیاں والے میرے کو ڈرنا شروع کر دیون اگر پنڈاں والے میرے کو ڈرنا شروع کر دیون اگر شہراں والے میرے کو ڈرنا شروع کر دیون اللہ اللہ فرماندے نے جڑے لوکی میرے کو ڈر جاندے نے میں انہاں واسطے زمین و آسمان دیاں برکتاں دے منہ کھول دینا وا کتنی پیاری گل ہے میرے
سونے رب دے اللہ واللہ اللہ کائنات دے رہنا لے غور کرنا جیڑا اس دے کولوں ڈردائے اللہ واللہ جیڑا اس دے کولوں ڈردائے اللہ اس دے دامن بھردائے ہندی فضل دی لکھے برساتے اللہ دی اللہ ہی با برکت ذاتے سبحان اللہ غور کرنا توجہ کرنا اور بڑا پیارا جناب والا جملہ آ گیا ذکری اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا اللہ اللہ ایویں کہندے ہو برکتاں نہیں آوندیاں ایویں کہندے ہو پوری نہیں پیندی ایویں کہندے ہو کائنات دے رہن والے ہو کی کریے بڑیاں پریشانیاں نے آونا رب دے قرآن نے جڑے نسخے دسے نے انہاں اُتے عمل کر لو نا ذکری اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا سب تھی بہتر اے سوغاتے اللہ ہی بابرکت ذاتے اللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا ومن اعرض عن ذکری اے سورت طٰہٰ آیت نمبر 124 فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا اللہ فرماندے نے جڑا میرا ذکر کردا ہے او دے کھانے اندر او دے گھر اندر او دے کاروبار اندر میں رب برکتاں پا دینا وا تے جڑا بندہ میرے ذکر کولوں منہ موڑ لیندے میں رب او دے واسطے او دی معیشت تنگ کر دینا وا میں او دے کاروبار اندر بے برکتیاں پا دینا وا اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا ذکری اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا سب تھی بہتر اے سوغاتے اللہ دی بابرکت ذاتے اللہ دا ذکر کرو میرے تو آڈے محبوب پیغمبر ساری کائنات تو اچھے تے سچے تے سہنے تے سنکھے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی نے فرمایا جیڑا بندہ سبحان اللہ و بحمدہ اے رب دے ذکر والا وظیفہ کرنا شروع کر دیندے بیاں باویں پہاڑاں دی تہ تھلے اے دا رزق پیا ہووے اللہ اتھو چک کے دی جھولی اندر پا دیندے اللہ اللہ رب دا ذکر کرو اللہ بے برکتیاں دور کر دے گا اللہ برکتاں والا ہے تے بولو او دا ذکر بھی اللہ آپ بھی برکتاں والے او دا ذکر بھی برکتاں والے اللہ آپ بھی برکتاں والے او دا قرآن بھی برکتاں والے اللہ آپ بھی برکتاں والے او دے کولو ڈرن والا بھی برکتاں والے اللہ آپ بھی برکتاں والے میں قربان جاواں او دے سونے محمد دے طریقے بھی برکتاں والے نے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ میرے نبی دے طریقے بھی برکتاں والے نے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سوہنے نبی نے فرمایا الصدق ینجی کائنات دے رہنا لیو اگر کامیابی چاندے جے اگر نجات چاندے جے اگر برکتاں چاندے جے پھر جھوٹ چھوڑ دیو پھر سچ نو اپنا لو سچ دی برکت نال اللہ کامیابیاں عطا کر دے گا سچ اندر بڑیاں برکتاں نے میرے محبوب پیغمبر نے فرمایا
مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے ان حکیم ابن حزام رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فَإِن صَدَقَا وَبَيِّنَا بُورِكَ لَهُمَا فِي بَيْعِهِمَا میرے محبوب پیغمبر نے فرمایا دو بھائی آپس دے اندر کوئی خرید و فروخت کرنا چاہتے نے اللہ چیز ویچن والا بھی سچ بولے خریدن والا بھی سچ بولے میرے سونے نبی نے فرمایا اور سچ دی وجہ تو اللہ سونا دونوں دے کاروبار اندر برکتاں پا دے گا اللہ دے نبی دا تے طریقہ سچی اندر برکتاں نے مگر اج دا امتی او دا کی طریقہ او آندا مولوی جی کی کریے جے سچ بولیے تے پوری نہیں پیندی جے سچ بولیے تے کوئی سودا لیندی کوئی نہیں سچ بولیے تے چیز وکدی کوئی نہیں سچ بولیے تے دکان نہیں چلدی اللہ معاف کرے اے ہو جے جملے اج دا مسلمان امتی پیا بولدا ہے حالانکہ میرے تیرے سوہنے محبوب پیغمبر نے فرمایا سچ بولنا تیرا کام میں تے برکتاں والا رب تیرے کاروبار اندر برکتاں پا دے گا میاں رب دا قرآن سچا ہے اللہ ہر جمعے دے خطبے اندر ہر خطیب ایت پڑھدا ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اچھی کہہ دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا لوکو رب کولو ڈر جو تے سچی گل کریا کرو رب کولو ڈر جو تے سچ بولنا شروع کر دیو رب کولو ڈر جو تے گل سدھی کیتی کرو بھاویں کاروبار ہوے گل سچی کیتی کرو بھاویں کوئی چیز لینی ہوے او میاں گل سچی کیتی کرو میاں بھاویں پلاٹ ویچنا ہوے گل سچی کیتی کرو بھاویں تجارت دا معاملہ ہوے گل سدھی کیتی کرو اللہ میرے محبوب پیغمبر تے نازل ہون والا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم واللہ ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ میرے محبوب پیغمبر تے نازل ہون والا رب دا قرآن سانو طریقے پیا دسدا ہے سونے دی وی کوئی تعلیم ہے سچ بولیا کرو رب دے قرآن دی وی کوئی تعلیم ہے او کائنات دے رہن والےو سچ بولیا کرو برکتاں کی ملن گیاں فرمایا یصلح لکم اعمالکم تواڈے سارے بگڑے کم سچ دی برکت نالی اللہ درست فرما دے گا اللہ پریشانیاں مک جان گیاں برکتاں آ جان گیاں بے برکتیاں ختم ہو جان گیاں جس ویلے او میاں تسی سچ بولنا شروع کر دیو گے اپنے کاروبار اندر لین دین اندر اپنی دکان تے بیٹھ کے او میاں سچ بولیا کرو اے گلاں چھوڑ دیو کہ جے سچ بولیے تے کوئی چیز لیندا ہی نہیں اللہ پاک دی قسم ہے جڑی قوم سچ بول دیے اللہ انہوں عروج عطا کر دیندے اج غیر مسلم ہو کے ساڑھے نالو اگے جا رہے نے جڑے بھی غیر ملکاں چ لوکی جاندے نے مغرب جاندے نے اللہ برطانیہ جاندے نے امریکہ جاندے نے او واپس آ کے کی کہندے نے یار ساڑھے نال تے وہی چنگے نے کہندے نے کیوں او سچ بول دے نے او فراڈ نہیں کردے دھوکے ملاوٹ والی چیز نہیں دیندے
تو پتہ کی چلیا غیر مسلم ہو کے انہوں نے سچ دا دامن پڑیا. اج ساڈے اُتے سرداریاں پہ کر دینے, اج ساڈے اُتے حکومتاں پہ کر دینے. اللہ واللہ سی مسلمان ہو کے اندازہ کرو جدوں سچ دا دامن پھڑاں گے اللہ کتنیاں بلندیاں نصیب کرے گا. جے یقین نہ آوے ابو بکر صدیق دا دور ویکھ لو, جے یقین نہ آوے عمر فاروق دا دور ویکھ لو, جے یقین نہ آوے سونے عثمان دا دور ویکھ لو, جے یقین نہ آوے سونے علی دا دور ویکھ لو, جے یقین نہ آوے سونے حسن دا دور ویکھ لو, جے یقین نہ آوے جناب معاویہ دا دور ویکھ لو. 64,65,000 مربع میل تے اسلام دا جھنڈا لہرایا میرے نبی دے صحابہ نے. اے ساریاں برکتاں کیویں ملیاں؟ نبی دے صحابہ جھوٹ نہیں سی بول دے. پوری امت دا اتفاق ہے الصحابۃ کلھم عدول. صحابہ اندر اور کوئی خامی ہو سکتی اللہ نہ کرے, لیکن صحابہ اندر ہے خامی نہیں جے پوری امت دا اتفاق ہے. صحابہ سچے نے, صحابہ بولو سچے نے, صحابہ عادل نے, صحابہ جھوٹ نہیں بول دے. سچ دیاں برکتاں نال اللہ واللہ انہاں نے کیویں عزتاں پا لیاں. اللہ واللہ میں عرض کرنا چاہنا رب دا قرآن سچا, میاں رب دا قرآن سچا. اللہ آپ بھی برکتاں والے تے اللہ دے قانون بھی برکتاں والے. اللہ آپ بھی برکتاں والا تے او دے سونے دے قانون بھی برکتاں والے. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اللہ واللہ اللہ برکتاں چاندے ہو میرے نبی دے طریقے اپنا لو. اے ویکھو اسی آنے گھر دے اندر برکت کوئی نہیں, اے ویکھو کیویں برکت آئے گی. میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سوہنے نبی نے فرمایا اذا دخل الرجل بیتہ فذکر اللہ عند دخولہ وعند طعامہ. اللہ واللہ میرے محبوب پیغمبر نے فرمایا جس ویلے بندہ اپنے گھر داخل ہوئے تے گھر داخل ہو کے آکھے السلام علیکم. آکھ دے ہو کوئی نہیں آکھ کنے آکھ دے ہونگے ود تو ود میرے ویر ادھے آکھ دے ہونگے اللہ کرے سارے آکھ دے ہون. لیکن میں قربان جاواں میرے محبوب پیغمبر دے طریقے کڈے سونے نے. اسی آنے گھر جا کے سلام بلائیے تے شرم ہوندی ہے. میرے محبوب پیغمبر نے فرمایا جویں باہر اپنے ویراں نوں ملنا تے سلام آکھدا ہے ایویں اپنے گھر جا کے بھی سلام بلایا کر. میرے نبی نے فرمایا جیڑا بندہ اپنے گھر اندر جا کے اپنی بیوی تے بچیاں نوں آکھ دے السلام علیکم, ایسے بندے نو اللہ کدی بھی رزق دی تھوڑ نہیں دیندا. ایسے بندے نو اللہ کدی بھی رزق دی تھوڑ دیندا نہیں دیندا. اللہ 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 آج تو بعد میرے ویر جناب والا اپنا معمول بنا لے گھر جا کے سلام بلایا کر. میرے سونے نبی نے فرمایا پھر جدوں بندے دے سامنے کھانا آوے تے کھانا کھان لگیاں بندہ پڑھے بسم اللہ. کی پڑھنا سارے آکھو بسم اللہ پڑھ کے کھانا شروع کرے. میرے محبوب پیغمبر نے فرمایا جدو بندہ گھر داخل ہون لگیا سلام بلاؤندے رب دا نام لیندے کھانا کھان لگیا رب دا نام لیندے تے شیطان اپنے چیلیاں نو آکھدے او چلو اس گھر وچ دوڑ چلیے, اس گھر دے اندر ساڈی واہ کوئی نہیں, اس گھر دے اندر ساڈا ٹھکانہ کوئی نہیں. ولا مبیتا ولا مبیتا, اس گھر دے اندر اپنا ایک لمحہ بھی نہیں رہ سکتے کیونکہ گھر والے نے جدوں گھر آیا ادوں میں رب دا نام لیا, روٹی کھان لگیاں میں رب دا نام لیا. اللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا جڑے گھر دے اندر اس طرح طریقہ ہوئے اس گھر دے وچوں شیطان دوڑ جاندے تے رب دیاں برکتاں آ جاندیاں نے.
اللہ واللہ شیطان دوڑ جاندے تے رب دیاں برکتاں آ جاندیاں نے اوے کائنات دے رہنا لیو اللہ واللہ زندگیاں گزر گئیاں اللہ نے بیٹے دیتے اللہ نے بچے دیتے اللہ نے پوتریاں والا بھی کر دیتا اللہ نے دوتریاں والا بھی کر دیتا لیکن سونے محبوب پیغمبر دے طریقیاں تو صحیح معنی اندر تینوں آشنائی کوئی نہیں وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیہا جاتا رہا تو ادھر ادھر کی بات نہ کر مجھے بتا کہ قافلہ کیوں لٹا مجھے راہزنوں سے غرض نہیں تیری راہبری کا سوال ہے او میاں تینوں رب نے گھر دا سر بڑا بنایا تینوں رب نے گھر دا وڈا بنایا تینوں رب نے گھر دا مالک بنایا تو مینوں دسنا تو اپنے بیٹیاں نو کنا قرآن پڑھایا اپنے بیٹیاں نو پوتیاں نو کنیاں دعاواں یاد کرائیاں نہیں تو اپنے بیٹیاں نو اپنے پوتریاں نو کنا طریقہ دسی سونے محمد دا کہ روٹی کھانی ہے تے سجے ہاتھ نال کھانی ہے آکھو سبحان اللہ روٹی کھانی ہے تے سجے ہاتھ نال کھانی ہے بسم اللہ پڑھ کے کھانی ہے تے کھان برتن دے اندر جدوں جنابے والا بندہ کھانا شروع کرے اپنے بچیاں نو دسیا کر کہ اپنے اگوں کھانا چاہیدا ہے دوسرے دے اگوں کھانا دوسرے دے کیوں نہیں کھانا اللہ اللہ دعا کرو اللہ سانو سمجھ نصیب فرمائے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے اللہ اللہ اور میں ایک گل اور پوچھنا کتنے ایسے گھر نے سمیت میرے ہاں جی کوئی ہوئے گا جدے اتے اللہ دا فضل ہوئے گا کہ گھر دے سارے جی مل کے روٹی کھان مل کے کھانا کھان کتنے ایسے گھر نے تے پھر برکتاں کیویں ہوں اللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب دی خدمت اندر وحشی آ گیا اللہ اللہ یا وحشی دا کوئی اور رشتہ دار میرے محبوب پیغمبر دی خدمت اندر آیا آ کے عرض کردہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ کے عرض کردہ یا رسول اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا پوچھ کیڑی گل پوچھنا چاہنا ہے عرض کردہ اللہ دے محبوب پیغمبر جی گھر دے اندر اللہ دا بڑا فضل ہے پیسے بڑے نے مال بڑا دولتاں بڑیاں نے مگر کی کریے جدو روٹی کھانے کھا بہتی جانے پر پیٹ پھر بھی نہیں بھردا برکت پھر بھی نہیں ہوں گے میرے محبوب پیغمبر نے فرمایا کہ دے تسی کلے کلے تے روٹی نہیں کھاندے کہنے لگا ہاں جی اسی کلے کلے ہو کے روٹی کھانے میرے محبوب پیغمبر نے فرمایا برکتاں چاندے ہو اکے برتن تے روٹی کھانا تہاڈا کم ہے تے برکتاں عطا کر دینا رب العالمین دا کم ہے او یار ایک دن تے انج کر لو زندگی وچ دو دن تے انج زندگی چ کر لو او چار دن کچھ دن تے زندگی چ انج کر لو اللہ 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 گھر دے سارے افراد نو جمع کر لو ایکو برتن دے اندر سالن پا لو ایکو برتن دے اندر کھانا پا لو بسم اللہ پڑھ کے جناب والا ہر بندہ اپنے اپنے اگوں کھانا شروع کر دے وے اللہ اللہ اپنی اپنے تما دے مطابق کھانا کھا کے تے کھانا کھان تو بعد ہر بندہ پڑھے الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین یار کدی تے انج کرو اللہ کو اللہ ویکھیا جے کیویں پیار والا ماحول بن جاندا ویکھیا جے کیویں برکتاں والا ماحول بن جاندا اللہ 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 کائنات دے رہن والےو اگر گھر دے اندر برکتاں چاہندے ہو اے طریقہ اپنا لو میرے سونے نبی دا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ ایک گل میں ہور کرنا چاہنا اے لوکی کہندے نے قاری صاحب اولاد جڑی نافرمان ہو گئی ہے اولاد گل نہیں مندی
اولاد دی اندر برکت کوئی نہیں. آؤ نا میں سونے محمد دا طریقہ دساں. میرے محبوب پیغمبر نے فرمایا پہلے نمبر تے رب کو جدوں بھی بچہ منگو اولاد منگو بیٹا یا بیٹی منگو پہلے نمبر تے ایک گل ذہن اندر رکھی کرو آکھیا کرو اللہ سونے سانو نیک اولاد دیویں. تے دوجے نمبر تے میرے محبوب پیغمبر نے ایک طریقہ دسیا ہے جس ویلے خامد اپنی بیوی دے کمرے اندر داخل ہوئے جس ویلے شوہر اپنی زوجہ محترمہ دے کول جاوے جس ویلے شوہر اپنی زوجہ محترمہ دے قریب جاوے تے میرے محبوب پیغمبر نے فرمایا پہلے آکھے بسم اللہ. کی آخنا ہے بسم اللہ. آئے ہائے اسی آنے ساڑی زبان سڑ جائے پر اسی بسم اللہ نہیں کہنا بیوی کو بیٹھے ہیں. میرے نبی نے فرمایا آکھو بسم اللہ تے نالی آکھو اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا. کون ہے یار اچھے گل ہی بڑی پیاری ہے. اللہ اللہ دعا اگر میں ہاتھ کھڑے کرا رہا کنو کنو یاد ہے شادی شدہ نو تے کوئی نہیں یاد ہونی اکثر نو لیکن اگر یاد نہیں تے دعا یاد کر لو. میرے محبوب پیغمبر نے فرمایا جس ویلے اپنی زوجہ محترمہ دے کمرے اندر جاؤ تے دعا ضرور پڑھی کرو بسم اللہ اللہم جنبنا الشیطان. اے حضرت عبداللہ ابن عباس راوی نے رضی اللہ تعالیٰ عنہما اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا رب دے کولو دعا پڑھی کرو اللہ سونیا سانو میاں بیوی نو بھی شیطان کولو بچا لے تے جڑی سانو اولاد دیویں اللہ اس اولاد نو بھی شیطان کولو بچا لویں. میرے نبی دا صحابی کہندا ہے میں سونے محمد کولو سنیا ہے اے دعا تسی پڑھی کرو اللہ جڑی بھی اولاد دے گا برکتاں والی ہوئے گی. اللہ جیڑا بھی بیٹا دے گا اللہ جیڑی بھی بیٹی دے گا اللہ جو بھی اولاد دے گا تو ہاڈی فرما بردار ہوئے گی تو ہاڈا کہنا مانے گی برکتاں والی اولاد ملے گی. ہے میرے اللہ میں کیڑے پاسے جاواں اج سانو فکر ہے تے کمپیوٹر دے اج سانو فکر ہے تے موبائل دے اج سانو فکر ہے تے ڈش دے اج سانو فکر ہے تے کاروبار دے اج سانو فکر ہے تے جناب والا کیبل دے اج سانو فکر ہے تے ٹک ٹاک دی. اج دی نوجوان نسل نو بھی بڑیاں بڑیاں فکراں نے تے بزرگاں نو اگر فکر ہے ایک کوئی فکر ہے میرے بیٹے دی کوٹھی کدوں بنے گی ساڈے کول کار کدوں آئے گی ساڈے کول بنگلہ کدوں آئے گا. او میاں لاکھ کوٹھیاں دا مالک بن جا لیکن اولاد فرما بردار نہیں کہ اللہ دی قسم ککھ دی برکت نہیں ککھ دا سکون نہیں. اس واسطے اے دعاواں یاد کرو اللہ اللہ برکتاں چاہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا. اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان اللہ عبدہ لیکون للعالمین نذیرا. سبحان اللہ غور کرنا توجہ کرنا. میں شروع اندر گزارش کیتی ہے رمضان المبارک دا مہینہ آ رہا برکتاں والا. اس مہینے اندر برکتاں کیویں حاصل کرنیاں نے سونے رب کولوں با برکت ذات کولوں. او میاں کیویں برکتاں حاصل کرنیاں نے اج گلاں پلے بن لے. رمضان اندر فائدہ ہوئے گا اگے پیچھے بھی فائدہ ہوئے گا. گھر جانا تے سلام بلانا ہے بیوی دے کمرے اندر جانا تے دعا پڑھنی ہے. گھر صبح ہر روز قرآن دی تلاوت کرنی ہے. جدوں کھانا کھانا ہے تے بسم اللہ پڑھ کے کھانا ہے. جدوں کاروبار کرنا ہے تے سچ بول کے کرنا ہے. جدوں کھانا کھانا ہے تے مل بیٹھ کے کھانا ہے. اللہ پاک دی قسم ہے اللہ پریشانیاں دور کر دے گا اللہ برکتاں والا بنا دے گا مگر منت صحیح. اللہ غور کرنا. آخری گل کراں تے میں اجازت چاہواں میرے اور تہاڈے
محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا ہن اے میں اس بندے واسطے گل کرنی ہے جڑا میرا ویر کتے کالونی کٹ دے تے وہ چاہتا ہے کہ کالونی جلدی آباد ہو جائے ہاں جی وہ چاہتا ہے کہ میں جڑی کالونی کٹی ہے جلدی آباد ہو جائے تے لے پھر جڑا پہلا ایک یا دو گھر آن نا انہاں نوں تربیت تو کر دیں کیڑی تربیت میرے اور تو خاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی نے فرمایا او شہر آباد نہیں ہوندا جتھے اخلاق دی کمی ہووے او شہر آباد نہیں ہوندا جتھے ہمسائے دا خیال نہ ہووے او شہر آباد نہیں ہوندا جتھے پیار محبت نہ ہووے او شہر آباد نہیں ہوندا او کائنات دے رہن والےو جتھے ماڑیاں تے ظلم ہووے پاویں 3 گھر تیری کالونی اندر آئے نے انہوں تعلیم کر دے تربیت کر دے ایک دوسرے دا خیال رکھو ہمسایاں دا خیال رکھو میرے نبی نے فرمایا اللہ کالونی میں آباد کر دے گا اللہ عمرہ میں دراز کر دے گا اللہ عمرہ میں لمبیاں کر دے گا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا تبارک اللہ دے اللہ با برکتے بولو اللہ برکتاں والا کون ہے سارے بولو اوے برکتاں والا کون ہے برکتاں دا مالک کون ہے اگر آج تک تو اپنے سکھ واسطے اپنی خوشی واسطے کوئی اور طریقے اختیار کردہ پھر دائیں او سارے طریقے چھاڑ دے رب دے در تے آ جا اللہ دی قسمیں رب دے در تے آن نال تینوں برکتاں میں ملن گیاں قرآن پڑھن نال تینوں برکتاں میں ملن گیاں رب دے سونے نبی دی حدیث پڑھن تینوں برکتاں میں ملن گیاں تینوں رحمتاں میں ملن گیاں تیریاں عمراں میں دراز ہو جان گیاں فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ کی دعا ہے اللہ پاک سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ